بلا تاخیر میں اگلے خطیب نو دعوت دینا حضرت مولانا محمد اکرم شاکر صاحب نو کہ وہ آن اپنے مخصوصانہ انداز میں رب دا قرآن پیغمبر کا فرمان سنا. قاری محمد اکرم شاکر صاحب. آپ جو کوئی نہیں بارہ گانا بجتے رہتے ہیں پریشان نہ ہو اللہ انشاءاللہ راضی ہوئے گا. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. الحمدللہ وکفا والصلاة والسلام علی سید الرسل وخاتم الانبیاء. الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی رحمة للعالمين أرسله الله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم. رحمت دا دریا الہی رحمت دا دریا الہی جو ہر دم وگدا تیرا جیک قطرہ مولا تو رحمت دے میں اللہ جی جیک قطرہ مولا تو رحمت بخشے تے کام بن جاوے میرا. مختصر حمد و صلات و درود و سلام آمنہ دلال فکر اسر و جمال صاحب شرف و کمال سید الاولین والآخرین امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے ہون. حضرات نماز مغرب تو لے کے اب تک پروگرام جاری گزاری ہے. میرے تو قبل بڑے ہی جاندار شاندار خطابات سماعت فرما چکے ہو. حضرت مولانا قاری محمد تاج شاکر صاحب اور حافظ محمد سلمان ربانی صاحب قدسی ماشاءاللہ نعتہ سنیا نے. اور میرے بعد میری جماعت عظیم خطیب میرے بڑے ہی محترم الشیخ حضرت مولانا قاری محمد یاسین بلوچ صاحب دا انشاءاللہ خطاب سنو گے. دعا فرماؤ کہ اللہ ساؤنڈ مکمل طور تے شفا عطا فرمائے.
اجے میرے تو بعد قاری صاحب دا خطاب ہے تینوں پہلے جناب کچھ ہو گیا ہے اللہ جڑا بیلی چلا رہا ہے انہوں بھی صحت عطا فرمائے تے جڑا ساؤنڈ چل رہا اللہ انہوں بھی صحیح چلن دی توفیق عطا فرمائے آج آئیے غور کیجئے توجہ فرمائیے جنہ ساتھیاں آج دا یہ پروگرام رکھے آئے قاری غلام رسول صاحب قاری منصور صاحب جنہ ساتھیاں محنت کی تھی اللہ اپنی بارگاہ اندر قبول فرمائے جتنے تسی تشریف لے کے آئے ہو اللہ دا قرآن سننے واسطے آئے ہو محبوب دا فرمان سننے واسطے آئے ہو اللہ قدم قدم اپنی بارگاہ اندر قبول فرمائے میری گفتگو دے اندر پوری توجہ شریف میرے ول کرنی ہے اگر تسی ادھر ادھر ویکھو گے گلاں باتاں کرو گے سمجھ تانوں نہیں آئے گی نہ میرے بیان کرن دا فائدہ ہے تے نہ تہاڈا ایتھے بیٹھن دا فائدہ ہے گل انشاءاللہ سمجھنی ہے میں عنوان انشاءاللہ بیان اے کرنا ہے محبت رسول سب کہو صلی اللہ علیہ وآلہ وسلم ایک گل یاد رکھیا جی بلا شک بھی میرے نام دے نعرے نہ لگن میں نے کوئی پرواہ نہیں اگر تہاڈے وچ کوئی بندہ سبحان اللہ کہے نہ کہے انہیں اپنے فائدے واسطے سبحان اللہ کہنی ہے اور ایک گل یاد رکھیا جے جدوں بھی نبی پاک دا نام نامی اسم گرامی میری زبان تے آئے گا محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک تے درود و سلام پڑھنا ہے آج آئیے غور کیجئے توجہ فرمائیے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا من احب سنتی فقد احبنی ومن احبنی کان معی فی الجنہ آپ صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے نے جڑا بندہ میری سنت نال پیار کردا ہے میرے طریقے نال پیار کردا ہے گویا کہ وہ بندہ میرے نال پیار تے محبت کیتی جاندا ہے اور جڑے بندے دا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نال پیار تے محبت ہو گیا نبی پاک نال پیار پہ گیا ومن احبنی کان معی فی الجنہ کل قیامت دا دن ہوئے گا جڑا بندہ نبی پاک نال پیار تے محبت کرے گا کل قیامت والے دن بھی وہ بندہ محبوب دے نال ہی ہوئے گا اس کائنات دے اوتے ساڈے ایک عارضی محبت ہے اگر کوئی بندہ کسی نے پیار تے محبت کرے جدوں اندا مقصد نکل جاندا ہے محبت نفرت دے اندر بدل جاندی ہے ویکھو نا باپ اپنے بیٹے نال پیار محبت کردا ہے اندا کوئی مقصد جدوں مقصد مک جاندا ہے تو غور کیجئے محبت نفرت دے اندر تبدیل ہو جاندی ہے لیکن جڑے بندے دا نبی پاک نال پیار تے محبت پہ گیا اللہ اس کائنات تے بھی عزت عطا فرمائے گا کل اللہ محبوب دا قرب نصیب کر دے گا تو آ جائیے اللہ دے قرآن تے ذرا غور کرتے جانا میرے پاک نبی جناب محمد الرسول اللہ عالی سینہ نہیں ٹھریارا جو وعدے روشن سمیرو جویں میرا رسول اچائے جویں لوگوں میرا محبوب اچائے جویں لوگوں میرا کملی والا اچائے اس نبی پاک تے درود و سلام بھی ذرا اونچی پڑھنا ہے ماشاءاللہ بڑا بہترین ساؤنڈ ہو گئے تھے اللہ انہوں چلن دی توفیق عطا فرماوے آؤ مسلمانوں گل شروع ہو گئی ہے اللہ اکبر کبیرہ مال کے کائنات دا قرآن سن اللہ پاک نے اعلان فرمایا قل ان کنتم تحبون اللہ سارے کو سبحان اللہ قرآن سننے جاؤ ایمان تازہ کر لے جاؤ اللہ اکبر کبیرہ مال کے کائنات نے اپنے قرآن کے اندر تیسرے پارے اندر اعلان فرمایا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ قل کہہ دیجئے میرے پاک نبی جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم انہاں لوگاں نو اعلان کر دے وہ اللہ اکبر کبیرہ اگر تسی چاہندے ہو اسی اللہ پاک نال پیار تے محبتاں کریے اگر تسی چاہندے ہو اسی اللہ پاک نال پیار کریے اللہ اکبر کبیرہ اگر چاہندے ہو اللہ ساڈے نال پیار تے محبتاں کرے پھر مسلماناں ہی کوئی راستہ ہے اللہ پاک دا قرآن اعلان کر رہے مال کے خیرات نے اعلان فرمایا فاتبعونی یحببکم اللہ آپ صلی
صلی اللہ علیہ وآلہ وسلم دیاں تابعداریاں کرنیاں نے نبی پاک دی اطاعت کرنی ہے میرے پاک نبی دا طریقہ اپنانا بھی رہا نبی پاک دی سنت نال پیار کرنا ہے اللہ اکبر کبیرہ او لوگو جرا جرا نبی پاک دا تابعدار ہو جاندا ہے جنت دا حقدار ہو جاندا ہے جڑا جڑا نبی پاک دا تابعدار ہو جاندا ہے جنت دا حقدار ہو جاندا ہے جڑا بندہ نبی پاک دی اطاعت کرے گا آمنہ دلال دی پیروی کرے گا بال کے عرض عثمان اعلان فرمایا یحببکم اللہ لوگوں پیار تے محبتاں کرے گا سبحان اللہ آج آج نبی پاک دا طریقہ اپنا لے ویریا نبی پاک دی اطاعت کر لے ویریا نبی پاک دی سنت اپنا لے ویریا کیوں سنت دا ثمر تینوں روزے جزا ملے گا قسم اللہ دی جنہوں نبی پاک نال پیار تے محبت تے سارے جننے بیٹھے ہو کچھ میں نظر آ رہا ہے جدے پچھلے بالکل نظر کوئی نہیں آ رہا ہے جننے بیٹھے ہو سارے کھل کے کہو سبحان اللہ آؤ مسلمانوں میں رض کرنا چاہنا کہ سنت دا ثمر تینوں روزے جزا ملے گا سنت دا ثمر تینوں روزے جزا ملے گا مدنی دی پیروی کر مدنی دی پیروی کر راضی خدا ملے گا سنت دا ثمر تینوں روزے جزا ملے گا صدقے جاواں قربان جاواں محبت والا جملہ آ گیا ہے کہ سوا لکھ نبی خدا دے ود ود کے شان والے پھر گو سبحان اللہ جننے بیٹھے ہو سبحان اللہ تسی اپنے فائدے واسطے کہنی میں کہنا جنت اندر بوٹے تواڈے بہتے بہتے لگ جا میری شک بنا تسی اگل بھی پٹوانا چاہندے ہو اللہ سب نو لان دی توفیق عطا فرمائے کھل کے کہو سبحان اللہ کہ سوا لکھ نبی خدا دے ود ود کے شان والے اقصا دے وچ ملن گے 17 بنان والے مدنی براق والا اگے کھڑا ملے گا سنت دا ثمر تینوں روزے جزا ملے گا انشاءاللہ میں قرآن پاک دی بار بار ایک آیت پڑھاں گا انشاءاللہ مالک کائنات دا قرآن صلی اللہ پاک نے اعلان فرمایا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ سندہ جا محبت رسول صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ اکبر کبیرہ آؤ مسلمانوں میں رض کرنا چاہنا آؤ مسلمانوں ایتھے بڑے بڑے آئے نے جنہ ماں دی محبت نو پیچھے رکھے نبی پاک نے پیار تے محبت کر کے بکھائے اللہ اکبر کبیرہ حضرت سعد بن ابی وقاص دیاں گلاں سناواں رضی اللہ تعالیٰ عنہ آؤ مسلمانوں حضرت سعد نبی پاک دا کلمہ پڑھ لے اللہ اکبر کبیرہ حضرت سعد بن ابی وقاص لوگ مسلمان ہو گئے نے نبی پاک دا دین من لے اللہ اکبر کبیرہ آؤ مسلمانوں حضرت سعد بن ابی وقاص دی اماں جان کی کہندی ہے بیٹا جے نبی پاک نے پیار تے محبت کرنا نہیں چھڑے گا جے نبی پاک دا کلمہ نہیں چھڑے گا تیری ماں نہ کچھ کھاوے گی نہ پیوے گی دھوپے کھو کھو کے سڑ سڑ کے مر جائے گی اللہ اکبر کبیرہ حضرت سعد بن ابی وقاص فرماندے نے اماں جان کے ہو جیاں گلاں کرنی ہے ہن نبی پاک نال پیاری ایسا پہ گیا ہے نبی پاک نال محبت ایسی پہ گئی ہے ہن نبی پاک دی محبت دا رنگ ایسا چڑھ گیا ہے ہن جان دے سکنا نبی پاک دی محبت میں نہیں چھڑ سکدا اللہ اکبر کبیرہ میری امی جان تیرے ورگیاں 100 ماواں ویاں میں نبی پاک دی جُتی تو قربان کر دیواں گا لیکن نبی پاک نال پیار تے محبت کر کے وکھاواں گا انہیں لوگوں ماں دی محبت نو پیچھے رکھے ہے نبی پاک دی محبت نو کے رکھے ہے اللہ اکبر
کبیرہ او یا مسلمانوں میں عرض کرنا چاہنا اللہ اکبر کبیرہ صدقے جاواں قربان جاواں محبت رسول صلی اللہ علیہ وآلہ وسلم سن دے جاؤ جنگ احد دا موقع ہے سارے بولو کیڑا موقع ہے جنگ احد دا موقع ہے میرے پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دے بارے مدینے اندر لوگوں غلط رپورٹاں پھیل گئیاں کہ آمنہ دلال نو شہید کر دیتا گیا ہے اللہ اکبر کبیرہ آمنہ دلال اس کائنات تو جا چکے نے ایک بی بی لوگوں نبی پاک نال پیار تے محبت کرنے والی بی بی ہے اللہ اکبر کبیرہ انہیں جدو سنیا نا آمنہ دلال شہید کر دیتے گئے نے غلط رپورٹاں میرے نبی دے بارے پھلائیاں گئیاں سن اس بی بی نو چین نہیں آیا اس بی بی نو سکون نہیں آیا اللہ اکبر کبیرہ آؤ مسلمانوں جدو انہیں سنیا ہے آمنہ دلال نو شہید کر دیتا گیا ہے اے بی بی لوگوں نبی پاک دا پتہ کرنے واسطے جا رہی ہے اللہ اکبر کبیرہ چل دیاں صبر کر دیاں ایک بندہ ملیا کہندا بی بی تینوں پتہ نہیں تیرے سر دا تاج شہید کر دیتا گیا ہے اور کہندی کی ہے انا للہ و انا الیہ راجعون مینوں یہ تے دسو میرے نبی دا کی حال ہے میرے رسول دا کی حال ہے اتنا پیار تے محبت کرنے والی بی بی ہے جن نے سر دے تاج دی راجوال والے پرواہ نہیں کی دیاں اللہ اکبر کبیرہ تھوڑی جی اگے گئی کسے دسیا بی بی تینوں پتہ نہیں تیرا بھرا بھی شہید ہو گیا ہے اور ایک جملہ بول دی جاندی کہندی کی ہے انا للہ وَإِنَّا إِلَيْهِ راجعون مینوں میرے سر دے تاج دیاں پرواہ نہیں مینوں یہ تے دسو میرے نبی دا کی حال ہے میرے رسول دا کی حال ہے اللہ اکبر کبیرہ مسلماناں صبر دیاں سلا رکھ کے جا رہی ہے پرواہ نہیں کیتی ویریا سر دے تاج دیاں پرواہ نہیں کیتیاں اتنا محبت کرنے والی بی بی نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نال اللہ اکبر کبیرہ تھوڑی جی اگے گئی کسے دے سے بی بی تینوں نہیں پتا تیرا بیٹا بھی شہید کر دیتا گیا ہے اور کہندی کی ہے انا للہ وَإِنَّا إِلَيْهِ راجعون میرے نبی دا کی حال ہے میرے رسول دا کی حال ہے اللہ اکبر کبیرہ جدو میرے پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم کل پہنچ گئی ہے جدو آمنہ دلال دا مکھڑا تکے ہے جدو میرے پاک نبی دا سونا چہرہ تکے ہے اللہ اکبر کبیرہ ماشاءاللہ میرے محترم قاری محمد یاسین بلوچ صاحب انشاءاللہ تشریف لے کے آ گئے کیوں جی انشاءاللہ توجہ ہے سارے دی سمجھ بھی آ رہی ہے ایمان بھی تازہ ہو رہا ہے ماشاءاللہ میرے محترم شیخ انشاءاللہ بیان فرمان گے ادو کرن گے جدو میں انشاءاللہ چھڑاں گا کیوں جی ٹھیک ہے نا انشاءاللہ تے غور کرتے جو توجہ کر ذرا کھل کے کہو سبحان اللہ گل انشاءاللہ محبت رسول صلی اللہ علیہ وسلم دی ہو رہی ہے جدو مسلمان آمنہ دلال صلی اللہ علیہ وآلہ وسلم دا مکھڑا تھکے آمنہ دلال صلی اللہ علیہ وسلم دا چہرہ تھکے اللہ اکبر کبیر اے نبی او نبی صدقے جاواں تو اجے او میرا محبوب ڈیٹھا میرے محترم قاری یاسین بلو سب توجہ فرمانا تو اجے او میرا محبوب ڈیٹھا تے جنوں ویکھ کے چن شرماوے جے او جاوے اوے سیر کرنو جے او جاوے اوے سیر کرنو تے سارا فلک سجایا جاوے جے او کھولے اوے وال زلفاں دے جے او کھولے اوے وال زلفاں دے تے رائی راہ کھل جاوے وا سونا اوے حسن ماہی دا وا سونا
ओए हुस्न माही दा जिंदी झाल ना जली जावे जदों इस बीबी आमिना दे लाल दा मुखड़ा थके है मेरे पाक नबी दा चेहरा थके राजो वाल वाले आ अल्लाह अकबर कबीरा और जदों आमिना दे लाल दे चेहरे दा दीदार कीता जदों नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दा सोना चेहरा तके कहंदी कीए कहंदी आका जी भरा भी शहीद कर दिता गया है मेरा बेटा भी शहीद हो गया सिर दे ताज भी शहीद कर दिता गया है आका जी तुसी मिल गए हो मैनू हर चीज मिल गई है मैनू सिर दे ताज दियां परवाहां नहीं आका जी मैनू मेरे बेटे दियां परवाहां नहीं मेरे भरा दियां परवाहां नहीं अल्लाह अकबर कबीरा आका जी तुसी मिल गए हो मैनू हर चीज मिल गई है इन्ना प्यार ते मोहब्बत करने वाली बीबी है अल्लाह अकबर कबीरा दोबारा फिर मैं कुरान दी आयत पढ़ देना जरी शुरू अंदर पढ़ी सी कुल इन कुंतुम तुहिब्बून अल्लाह फिर गो सुभान अल्लाह अजय मेरे मोहतरम कारी मोहम्मद यासिर बलोच साहब ने इंशाल्लाह कुरान सुनाना है इंशाल्लाह लहरा बैर अल्लाह मेरे शेख की जिंदगी दराज फरमाए अल्लाह अल्हम्दुलिल्लाह मुल्क पाकिस्तान अंदर जगह जगह ते कारी साहब ने अल्लाह ने बयान करने का मौका अता फरमाया और अल्लाह ने सफरा का भी अल्हम्दुलिल्लाह मौका अता फरमाया अल्लाह मेरे शेख की उम्र दराज फरमावे अजय ते मेरे मोहतरम कारी साहब को कुरान सुनोगे अल्लाह पाक दा कुरान सुनो इंज पढ़िया कर कुरान इंज पढ़िया कर आऊज़ु बिल्लाहि मिन الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم भाभीओ कह दो सुभान अल्लाह और क़यामत दी पहली नु सुभान अल्लाह आखड़ी जी जरा सारे को सुभान अल्लाह माशाअल्लाह भाई सानी लाई साहब यजानी के हाउस वाले आए ने इंशाअल्लाह जदों कैमरा परा कर देने फिर मैंने पता लगदा है कि किन्ने को बैठे ने हुण मेरे पीछे कोई पता नहीं लग रहा तुसी नजर आ रहे हो बहरहाल आओ मुसलमानों में अर्ज करना चाहना सदके जावां कुर्बान जावां अल्लाह अकबर कबीरा मुसलमानों प्यार ते मोहब्बत दी गल्लां सुनदे जाओ प्यार ते मोहब्बत दा पैगाम सुनदे जाओ मौजू की है मोहब्बत गल दी समझ आ रही ना माशाअल्लाह सर इंशाअल्लाह इससे गल ते पूरी गल होएगी आओ मुसलमानों में अर्ज करना चाहना मोहब्बत रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम सुनदे जाओ अल्लाह अकबर कबीरा हवाला सियर इलामुन नुबला अल बिदाया वन निहाया के अंदर वाकया मौजूद है क्यों जी इंशाअल्लाह सियर इलामुन नुबला अल बिदाया वन निहाया के अंदर वाकया मौजूद है मुसलमानां दी तादाद 88 सारे बोलो कितनी तादाद है 88 हजरत सिद्दीक अकबर रोज नबी पाक नूं आंदे आका जी मेरा जी करदा है कि मैं ना मक्के दे चौक दे अंदर जाके ना अल्लाह दा हक बयान करा आप सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाते सिद्दीक रहन दे अजे आपा थोड़े आ तू रहन दे रोजाना सिद्दीक अकबर नबी पाक नूं कहन एक दफा नबी पाक ने आखे जा सिद्दीक तैनूं इजाजत है जा तू चला जा जिथे तेरा जी करदा जाके अल्लाह दी तौहीद बयान कर हजरत सिद्दीक अकबर फरमाते आका जी हुण बयान करांगा ते बैतुल्लाह शरीफ दे अंदर जाके बयान करा तुसी भी आ जाओ 88 मुसलमान भी ले आओ मेरे पाक नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम बैतुल्लाह शरीफ अंदर चले गए अल्लाह तआला सब नूं ज़ियारतां नसीब फरमावे जड़ा हौली बोले ओथे रह जावे क्यों जी ठीक है उच्ची कवामी आओ मुसलमानों में अर्ज करना चाहना मेरे पाक नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम बैतुल्लाह शरीफ अंदर आ गए 88 मुसलमान भी आ गए हजरत सिद्दीक अकबर रज़ी अल्लाह तआला नु खड़े हो जांदे ने कहंदे ओ मक्के दे लोगो ए जड़ा सामने रसूल बैठा है सच्चा ते सच्चा रसूल है इस नबी पाक दी गल मन लवो इस नबी पाक दी ताबेदारियां कर लवो ए नबी सूरत दा भी सोने ते सीरत दा भी सोने अल्लाह अकबर कबीरा ए नबी ओ नबी सदके जावा इनका नाम ही बड़ा प्यारा है इनका शान भी बड़ा प्यारा है अल्लाह अकबर कबीरा ओ किड्डा सोना नाम मुहम्मद दा
اس نام دیاں ریساں کون کرے او کڈا سونا نام محمد دا اس نام دیاں ریساں کون کرے اوے زاز غلیمہ دائی دا اوے زاز غلیمہ دائی دا او جنوں ملیا محبوب خدائی دا او جندی گود والی کوثر دا عثمان دیاں ریساں کون کرے بس رہن دو مار لگی نہ رہے مسلمانوں میں عرض کر رہے آسا حضرت صدیق اکبر فرماندے نے اے جناب مکے دے لوگوں جرا سامنے رسول بیٹھا ہے اس نبی پاک دی گل من لو سچا تے سچا رسول ہے تو صدیق اکبر نے نیاں گلاں کیتیاں راجوال دے روشن ضمیرو کافر مسلماناں پتھر مارنے شروع کر دیندے نے اللہ اکبر کبیرہ جدوں ایویں گل کیتی نا کافراں پتھر مارنے شروع کر دیتے میرے پاک نبی نو پتھر لگ دے پے نے حضرت صدیق اکبر نو بھی پتھر لگ دے پے نے اللہ اکبر کبیرہ جدو لوگ نبی پاک صلی اللہ علیہ وسلم نو پتھر لگے حضرت صدیق اکبر نبی پاک تے چھاں کر دیتی ہے سارے پتھر لوگوں صدیق اکبر نو لگ دے نے رضی اللہ تعالیٰ عنہ مسلمان نہیں نبی پاک نو پیار تے محبت کرنے والا نبی پاک دا ساتھی صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ گل انشاءاللہ پوری توجہ سے میرے میں کرنی اللہ جزائے خیر عطا فرماوے ادھر ادھر نہیں دیکھنا میں گل تانوں کو سمجھانے واسطے آیا آؤ مسلمانوں میں عرض کرنا چاہنا سارے پتھر لوگوں صدیق اکبر نو لگ دے رضی اللہ تعالیٰ عنہ حتیٰ کہ لوگ اتنے پتھر صدیق اکبر نو لگے نے ڈھالو کے زمین تے گر جاندے نے ایک مسلمان عتبہ نامی ملعون بندہ کھڑا ہو گیا انہیں اپنے جوتے اتارے نے حضرت صدیق اکبر دے چہرے تے جوتے مارنے شروع کر دیندا ہے ہائے اللہ میری توبہ حضرت صدیق اکبر دا لوگو چہرہ خون لکھ بت ہو جاندا ہے بے ہوش ہو کے زمین تے گر جاندے نے مسلمان قبیلے دے لوگ آئے نے ایک کپڑا لے کے آئے نے حضرت صدیق اکبر لوگوں کپڑے اندر ڈال کے گھر اندر لے جاندے نے اللہ اکبر کبیرہ سارے لوگ اللہ کرتے پے نے صدیق نے انہیں کو پتھر لگے نے صدیق نہیں بچے گا انہیں کو مار صدیق اکبر نو دیتی گئی ہے رضی اللہ تعالیٰ عنہ مسلمانہ صبح تو لے کے شام تک صدیق اکبر نے زبان نہیں کھولی صبح تو لے کے شام تک صدیق اکبر نے ہاتھ تک نہیں لایا سارے لوگ آس پاس کھڑے نے اور صبح تو لے کے شام تک صدیق اکبر نو کوئی ہوش نہیں اپنی زبان تک نہیں ہلائی اپنی اکھ تک نہیں کھولی اپنا ہاتھ تک نہیں لایا جدو شام دا ٹائم ہویا نا شام دا سورج غروب ہویا صدیق اکبر نے تھوڑی دی اکھاں کھولیاں نے سب تو پہلا جملہ صدیق اکبر کڑا بولدا ہے کہندے کی نے فالا رسول اللہ مینوں تے دسو میرے نبی دا کی حال ہے میرے رسول دا کی حال ہے لوگوں پتھر کھانے والا صدیق اکبر صبح تو لے کے شام تک بے ہوش رہنے والا صدیق اکبر سب تو پہلا جملہ کی بول دینے فالا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم میں نے تے دسو میرے نبی دا کی حال ہے میرے رسول دا کی حال ہے اتنا پیار تے محبت کرنے والا صحابی ہے اللہ اکبر کبیرہ جڑے لوگ کول کھڑے سن قبیلے دے جڑے لوگ کول کھڑے سن نہ مسلمان نہیں سن صرف قبیلے دی حد تک پیار تے محبت کرنے والے سن یہ سارے کہندے نے اس نبی پاک دا نام پھر پیا لینا ہے جس نبی پاک دی خاطر تینوں پتھر وجے صدیق سونیا جس نبی پاک دی خاطر تینوں مارا پیاں نے پھر اس نبی پاک دا نام پہ لینا ہے اگر دوبارہ نام لے گا تینوں چھڑ کے چلے جاواں گے حضرت صدیق اکبر دوبارہ پھر کہندے نے ماں والا رسول اللہ میرے نبی
دا کی حال ہے میرے رسول دا کی حال ہے مسلمانہ سارے لوگ چھڑ کے چلے جاندے نے گھر خالی ہو جاندے حضرت صدیق اکبر دی اماں جان نے حضرت صدیق اکبر نو گود اندر بٹھایا پیار تے محبت پیا کر دیا نے اور کہندیاں کی نے بیٹا تو صبح تو لے کے شام تک کوئی چیز نہیں کھا دی بیٹا تیرے واسطے میں کھانا لے کے آنی ہاں اللہ اکبر کبیرہ حضرت صدیق اکبر کی کہندے نے امی جان میں اللہ دی قسم اٹھائی ہوئی ہے انی دیر تک نہ کھاواں گا نہ پیواں گا جنی دیر آمنہ دلال دی زیارت نہیں کر لواں گا سبحان اللہ سبحان اللہ اتنا پیار تے محبت کرنے والا صحابی ہے صدقے جاواں قربان جاواں ویریا میں عرض کرنا چاہنا اللہ اکبر کبیرہ انی دیر تک نہ کھاواں گا نہ پیواں گا جنی دیر آمنہ دلال دی زیارت نہیں کر لواں گا حضرت صدیق اکبر کی کہندے نے اگر نبی پاک تکلیف دے اندر ہونتے صدیق اکبر روٹیاں کھائے نبی پاک تکلیف دے اندر ہونتے صدیق اکبر خوشیاں کرے میرا ایمان نہیں مندا انی دیر تک نہ کھاواں گا نہ پیواں گا جنی دیر آمنہ دلال دی زیارت نہیں کر لواں گا مکے دا بازار ہے سناٹا چھایا ہے رات دا ٹائم ہے حضرت صدیق اکبر ماں دے سہارے تے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم کو چلے گئے آپ صلی اللہ علیہ وآلہ وسلم دار ارقم اندر بیٹھے نے جدوں نبی پاک نے صدیق اکبر نو ویکھیا میرے پاک نبی دوڑے دوڑے آئے نے اللہ اکبر کبیرہ اور آ کے صدیق اکبر دے رخساراں تے ہاتھ رکھ لیندے نے اور کہندے نے صدیق میری خاطر تینوں پتھر پینے اور صدیق میری خاطر تینوں ماراں پیاں نے حضرت صدیق اکبر دے چہرے نو نبی پاک چوندے پینے حضرت صدیق اکبر نے اس طرح نبی پاک دے ہتھاں نو پیچھے کیتا اور فرماندے نے آقا جی کہ خودیاں گلاں کر دے ہو اوے تے ایک چہرہ ہے میں اپنے ماں باپ سونے نبی جی تہاڈی محبت تو قربان کرنا وا میں ہر چیز تہاڈی محبت تو قربان کرنا وا سونے نبی جی اوے اج دے نوجوان دے دل دے اندر جگہ ہی نہیں رہ گئی جتھے محبوب دی محبت وچ جائے ان دے دل دے اندر لڑکی تے اتنا پیار ہو چکیا ہے اگر وہ کبھی جناب تے اپنا ہاتھ کٹن واسطے تیار ہے اگر وہ کبھی کائنات دے لوگوں تے اپنا خون کٹن واسطے تیار ہے اگر وہ کبھی کائنات دے لوگوں تے گڈی تھلے اپنا سر دین واسطے تیار ہے اور اگر ایک خون دا قطرہ نہیں دے سکتا تے نبی پاک دی محبت دی خاطر نہیں دے سکتا صدیق اکبر فرماتے ہیں فدا کا ابی و امی آقا جی میرے ماں باپ تہاڈے تے قربان اے ہے محبت آ جائیے غور کیجئے توجہ فرمائیے میں عرض کرنا چاہنا مسلمانوں آخری گلہ سنوتے میرا سلام ہے اللہ اکبر کبیرہ آج آدم نبی پاک دیاں تابیداریاں کر لے پیار تے محبت کر لے اللہ تیرے رسول نال پیار ہونا قسم اللہ دی جنہوں نبی پاک نال پیار ہے سارے مل کے جنہی دیر نہیں بولو گے تے تھی کم رکھاں گا سارے مل کے بولن گے اللہ تیرے رسول نال پیار ہونا میں چاہنا تھوڑا بھی حصہ پہ جائے اللہ تے حبیب نالے اللہ تے رسول نالے پیار ہونا چاہیدہ میرے محترم قاری محمد یحییٰ صاحب توجہ فرمانا قاری ثانی الہی صاحب نئی آبادی تھے آئے میرے محترم عبداللطیف صاحب تشریف لے کے آئے بڑے ساجد تشریف لے کے آئے اللہ اکبر کبیرہ اللہ تے رسول نالے پیار ہونا چاہیدہ اللہ تے حبیب نال پیار ہونا چاہیدہ اللہ تے رسول نال بس قولی ہی نہیں عملی اتو تو نبی پاک نال پیار تے محبت نہیں ہونا چاہیے بس قولی ہی نہیں عملی اظہار ہونا بس قولی ہی نہیں عملی اظہار ہونا چاہیدہ اللہ تے رسول نال پیار ہونا چاہیدہ اللہ تے رسول نال محبت والا جملہ پیار والا جملہ ویریا صورت تے سیرت جندی جگ نانو آلائے صورت تے سیرت جندی جگ نانو آلائے
اور شان تے مقام جندہ سب نالو بالائے ایسے آقا دے غلاماں وچ اگر مینوں وقت دی قلت دا ڈر نہ ہوندا تے جی کردا سی جملہ پڑھدا ہی جاواں بس پڑھدا ہی جاواں اللہ اکبر کبیرہ آقا دے غلاماں وچ شمار ہونا چاہیدا اللہ تے رسول نال پیار ہونا چاہیدا اللہ تے حبیب نال ایک اور جملہ مینوں پیار تے محبت والا یاد آ گیا ہے دعوے دار ہوئے جو محبت رسول اللہ پھر کو سبحان اللہ دعوے دار ہوئے جو محبت رسول دا او کی کرے راجو واز روشن سمیرو او پڑھے قرآن منے حکم رسول اللہ کمی اللہ پاک دا قرآن پڑھے اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يؤتيك ربك فترضى ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث بسم الله الرحمن الرحيم قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم اللہ میری دوڑی حاضری اپنی بارگاہ اندر قبول فرمائے اللہ سب نبی پاک نے پیار تے محبت کرنے دی توفیق عطا فرمائے اس بندے دا ایمان ہی نہیں جڑا بندہ نبی پاک نے پیار تے محبت نہیں کر لیندا ساری کائنات تو ود کے ساری کائنات تو تینوں پیارا کون ہونا چاہیے آمینہ دا در یتیم ہونا چاہیے اللہ جو کچھ میں بیان کیتا اللہ میرے سمیت سب عمل کرنے دی توفیق عطا فرمائے وآخر دعوانا الحمدللہ رب العالمین